ان میں گارشیالی خوابی ٹیکنیک جڑی ہے وہ زلفی میں برتی ہے وت گتو ویلا پیپلی پیپلن کئی سو میل لمبی انہاں دی چھان اجا چھان دا لفظ سیٹ مجید تے ہوٹھا تے ہا جو بابے پکوڑے والے وہ کڈو انگلی کر کے کھڑایا وچو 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 نکی کہنچی حجامت ویلے کرنا پچو کی میں کریں دی وچو وچو دسامت سیٹ مجید بابے کو ولدہ دیتا پیو میرے تا نکراس کی میں کریں دے ماں تیری تھانا کراچ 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 سیٹ مجید بابے کو کچھا جہاں ویلے کوئی کم دی گال کرو تائے بھی تم آپ جو تک کیا رو برو کرنے چڑھا بیٹھا ہے بابا بچو اپنے خوش دیا اندہ مقصد ہے سیٹ مجید کو روز ایک خواب بیان کرنے تو بعد رکھ اندے میں جو کامیاب رہنا جو کہہ دی نہیں سو جیا جو پکوڑے تلڑ خوابہ نہ کو کیا پتا کالا تیلی جڑا پچھلے ایک گھنٹے تو اپنے گونے تے سر رکھ کے چپ بیٹھا الانا بات کافی دیر تے چپ تھی بلال آغا پچھلے کئی سالوں تو اتری ہے اپنے کمہ کاراں تو ویلے تھی کہ جھلار تے ساوی ملے جھلار نال ایک کلا زمین دا تے ایک جھوٹا کالے دی بانڈی چایا کوٹ کروڑ دے دلاؤں یہ جھلار لالے دی کندی دیا جھلار نال 5 سال خجاں دا کھوڑے پچھو ایک کردی پردی سال کالا رہندا ماں پیو کالے دے اتھائی موئے ہیں وانڈ پچھو وڈے برا کنو جتنا حصہ آیا وانڈ پچھو وڈے برا ہوندے اپنا حصہ بیچ کے گھانی لگا گئی سرمی اسو دے بنولے دے تیل دی کھال دا کاروبار انہاں زور تے سوکھا پر برادری وچو کہن دی کال نہیں لا کالے بارے کدے کدے میں آکھیا بنگی ہے اترا والا آکھیا جیڑا جانتے جتی پاون میں سکھیا ہوئے وہ کیا ترقی کرنا پر کالا ہوندی کہیں گال کو محسوس نہیں کرنا تے پچھلی 40 سال تو جتی نہ بچتا ایویں لگدا جی میں پیرو رانے کالے کو سکھ اپنے پچھو چھوڑ گیا پٹکا بھی اویں بدیندا تے چونے تے ڈاڑی بھی بالکل سکھن دی کار آن سیٹ مجید شیخ اتے بابا پکوڑے والا انہیں نکلا دے سکتی یاراں نال باہر آئن کالا ساوی پونے دے ویلے آکھیا پر محبت تو صرف اپنے جھوٹے نال کریندا روز کو دھما کے سنگ انہیں تیل نال کھڑ لشکا لیا جھوٹا بھی بھید وانگ اپنے کان سٹ لیندا جھوٹا کالے دے اندر تا جویں اظہار دیوتا وانگو جہندے زور تے ہو انشار چلاندا جھوٹے دی کہانی تے سیٹ مجید تے خواب تو جلال کئی برے تو آباد بابا بھاویں جو انہاں دے نال رہندا پر اندی جھوٹے تے سیٹ مجید تے خواب تو جن میں بابے ہتو بھنگ پی کے کالا علاوہ تے کو پتہ ہے بابا جلا چاچے علی مولے اپنے جھوٹ آن لوائی جھوٹے شیر خدا ہو دی انہی جنگ بن گئی جا جو چیزی کی عیسائی ہوئی دوال کچھ دیر بارا کھوس کٹھیا نے پیچھے پچھو پیچھے مجید سیٹ معدب تھی کہ کالے دی گال دی تائید کی تھی تے تھوڑا پیلا پہ کے بولیا ہاں مرے کالا حالت میری ماں ان چھوٹی کرو باویں جو خدا دا کرنا بات بھی کالے ڈال چاچے علی مولے دا بلا بننا بیا دے ساواں کرتے ہو کالا بابے کو اپنے انگل کر کے 5 منٹ بھول بیٹھا گال یاد آیا اس نے کور کیا 7 سال تھی گا اس نے کال سندھ ساگر ٹھاٹا پہ امرندہ چل چڑی اسمان تئیں اللہ بشکس پیو میرا جیندہ پار بدیا سے دریا دے جھوٹا میرا ارائیں دی مانج پچھو گھر چھوڑ گیا ارائیں بن گیا او کو ولا بن گیا رات دی چھل چڑی آگ بھائی پانی بھی لیٹ گئے ابے آقا جھوٹا شیر خدا دا تے کو کیا آکھا اسمان دو منہ کر کے رنگیا تے سندھ دریا کو سنگا تے چال کے اچھل مارے اس چھل کو چیر کے دمی ویلے اسا اتھاں سے چلا بیا سنو نہیں بس راون دے بابا جی نے جھوٹے کو اپنے سامنے دیکھ کے وس میں بیٹھا جوگی پیوں دے اوپر سایا جو جھوٹا جمدود ہے یہ کو دیکھ کے لا حول ولا قوت ویندے اونی کانٹ پچھو سیٹ مذاق کی تھی کھڑ کے ہن پڑیں دی جگانی دا جوگا تے دوئے کافی دیر تھی بلا وجہ کھل دے انجی کھل جہندے بھی زمانے دی کوئی وت نہ ہے بابے اپنے کھومے والے منہ کو نکڑی اپنی ڈاڑھی وچ لکا کے تھا
ڈاڑی اپنی دے خط تو عربی بدو لگتا بس ایک توغے دی کسر آپس نکڑیاں چمکڑیاں گول رکھی ہوندیاں جویں نانگ دیاں ہوئے ول کے ان کے پچھو دے کنال دے جوگی ہن چاچا ہوندا بہت سونی سرنگی وجندا قدر تو پیچھے بابا تھیں کوٹ کروڑ وچ جمیا تریے اپنی دیگر ہر روز جھلار تے چھڑیندے انہاں وچ کالا سب تو خوش ہوا ہر ویلے جویں کھلدا ہویا 3 روپے منج لوائی او کو ساوی پیوے تے پہنچی جھلار دے نال ابو پتن دی چڑھائی تے سامنے او قدیم بختاں علی بوڑے سات اپنے تھمباں نال جیندے ہیٹ قدر تو پہلے بھجن کر کیرتن تھیندا اج کل جوگے دے کھوتے بتکڑے انہاں دے رگیلاں تے موتر نال بھلے تھلے دی لائی ہن سکتی ویندی کھاٹی پی لانی اندری اندر وگدا ہویا شہر دا گندا پانی کھاٹے چاں ڈھاندے جلار بھی تقریباً مک سکتی بابے دے ونجن تو بعد جلار تے بندہ فقیر ہن نکتا کالے دی سال تو نماشا پہلاندی آئی کالے دی سال تے نماشا پہلاندی بندے فقیر کو دیکھ کے سال دے چڑے چپ کر جھوٹا بھی رنگڑ لگ بندہ فقیر جھلار دا گرو استاد نکلا تو گاون دا شوق آویس جڑا پہلا کوٹھے جڑا ریڈیو شہر کروڑی ٹرک تے لڈیج کے ملتانو انہوں دے گھر آیا تو کو سنن کی تے پورا شہر کٹھا تھیا بندہ فقیر اجا چھوٹا بڑے حکیم صاحب دے علم چوں ڈھیر سارا خزانہ بندہ فقیر دے ہاتھ لگا کیا جادو کیا تنتر کیا خواب دی تعبیر کیا علم جفر کیا سیمیات لگتا ہے جویں ہر شے وچ ماہر دتورے دا معجون کچلے دا کشتا شگراف پارے دے مرکبات تگا دے تلا دے نسخے چورن پکیاں جموں تے ربیل تے شرطاں تو لا بالان دی صحت تائیں بندہ فقیر بڑے حکیم صاحب وانگو علم دوست کونسلی دا الیکشن بھی ایک دفعہ جیت چکا ہے پر آج کل ہر شے تو دل اچاٹ آویس اندری اندر ایک سہ اگر رہ گئی ہے تو وہ موسیقی وچ کمال حاصل کرنے سے بندے فقیر آندھی سیتی جھوٹے نال موڈا لایا اوے جمدود دی سواری بڑاواں تے گچوہا بندے فقیر جھوٹے نال تکا لا گیا تکا لے آکھیا تواڈے لنگاواں تے خوش تھیا کڑے سہی کالے بندے فقیر دی خوشامد کیتی متا کتے بڑا ہی نہ دے وچو آئی والا کہ تساں جویں فرمایا جوگے دا پیڑا کو روز کھویندا پر پچھلے کچھ مہینہ تساں ہویا منجی بنی سی انہوں تے سارا شہر بندے فقیر دا احترام کرے دا پر کالا سیٹ مجید تے بابا تے جویں ہوندے مرید جلار تو ہک رستہ نبھار دو کمہارا علی آوی کو متھیندا بندے فقیر دے آشرم دو ویندا آشرم دے نال ہی بندے فقیر دا خاندانی متبا جتا ایلوپیتھک ہومیوپیتھک جنانی تنتر آیورویدک ہر قسمی طریقہ علاج کرتا رہتا ان دی بنیاد بندے فقیر دے نانا جی بڑے حکیم صاحب رکھی وہ مریضاں تو کوئی فیس نہ لیندے ہتھوں ویندے ویلے ہر کہندے ہتھے ہر کہندی جیب وچ چاندی دا روپیہ بھی پا رہے ہیں کہ نال دے سجن انہاں دے کوڑا پرچا کرایا تا ان دے سمے تو بعد گھر دے باہر انہاں دے میت ملتے بندہ فقیر اپنی نانی دا پتریلا ہا بڑے حکیم صاحب دی صرف ایک دھی آئی جن دے نال بندے فقیر دا پیو پڑ گیا بندہ فقیر بھی اپنے نانے وانگو دول دریا دنیا جہان دے گاون وجاون والے دولی تماشے بال ناچے اندے آشرم تے جمران دے دیسی گھیو دے بھوجن مکھڑ ملائیاں حلوے مانڈے آشرم دے استاد بیت اچھے نا بندہ فقیر دی زال چودی سارا لے چولے دی بات ہے انہوں نہ کھڑ کٹیا ایک دن جرات کر کے آگ دکھتا جو گاون تسائم ہویا دلی چو پھٹ گئے ڈیڈی چو نہیں تو بندہ فقیر کئی مہینے زال نہ لس جائے ناندی اندی تا باقاعدہ لاب آویا ہے میراسی کہیں کو نہیں دے اپنی میراس حرام کی تیا مایا نہیں مجھے حرام کی بلال آغا برکت تعویز کوٹھی تے دروازہ تے چبار کھڑیا پر کتاں ریڈیو فنکار پڑھن دے شوق ہتوں جیویں اے استاد آکھے نا بندہ فقیر اویں کرے دا ایک دن تا ہوں اپنے ایک سنگتی منور خان کو چپلی چیک ماری استاد اپنے کو مخنچو آکھن تے ول کئی دن اپنے اندر قصوروار تھیاریا جو بے لیے چنن نہیں اج ایک مدت پچھوں نماشے کالی اینک پا کے بندہ فقیر جھلار تے ڈکیا صحیح ساکو حکم کرندے کالے ہاتھ جوڑ کے بجال کی تھی حکم خدا دا اپنے ایک مطلب کو آیا ودا ریاست تو کچھ گاؤں والے آئے ہوئے پوٹی بھی آج سویلے کو کیے خیال نہیں لیا کہیں کو آدھا تو آپ آیا ودا تو دوجی گالے ہے جو بابا آج کل پکڑے بھنکڑا تلے میں تھوڑا نہ لڑتا باندھ ہے ان کو سمجھاؤ لوگوں دی بھوک وداون چنگی گال نہیں ہو تے نال ہی مسجدوں کو چتوا کے کچھ تے کو مرے پکوڑے منع ہیں
بات بھی باز نہیں آندا قرار تو بالکل حق پہ لیندے کالے کو تو پہلے ہی پہ آکھن سیٹھ مجیدہ اپنا سر لڑایا تے اتر دے پھوئے کو ایک کانی تو کٹ کے بے کانی پہ جے تھی کالا اندرو ساوی دی گتری چاہ کے آیا بندہ فقیر سیٹھ مجید تو پوچھ گدا جو خواب دا کیا حال ہے اوہ آندہ کھڑے سائیں اتے موقع پا کے بندے فقیر کو بلا بیان کرو بیٹا پپلی کئی سو میل لمبی انہوں دی گھور چھائیں تے اندری اندر اسا ویندے لاندے این سرنگ دے اخیر کتیں گول گول روشنی چاندرے پتہ نہیں سچے کیا آکھاں بڑے گڑگارے تے اسا پہ ویندے ابا ہے اماں ہے میں ہاں تے نکاح کریم شاہ ہے اماں دی جھولی بھی وگ دے ویندے نہ پند مک دے تے نہ چھاں مک دی لگدا ہے جویں گڑگارے اگو کالے دا چھوٹا جتا ویندے اماں آدھی قطبی تارے کو ملن پہ ویندے وہ ایک قائم ہے این چھاں پروں اپنی روشن نال پر اندھارا ہی اندھارا ہے جڑا ہر شے کو نکلی ویندے پپلاں تے گئیں کھال اپنی لہوا کے ٹنگیا ہویاں جھوٹے رنگ کے جویں سیٹھ مجید دے خواب کی تصدیق کی سیٹھ مجید کئی سالاں پچھوں اپنا خواب آج مکمل کر کے تھا کافی دیر تے چپ تھی گئی سال جا چڑیا بھی چپ کالے دا جھوٹا بھی تاری بدھی کالی آنے کالے بدے کھڑ دیتا پتہ نہیں یہ دی گھاٹی چھاکا ہے سیٹھ مجید اپنے خواب وچ بولیا دوال بندے فقیر کو جی حجت کی تھی تو سا میں کو ونڈی ہے میں کالے کو دیتی ہے کالے بابے کو برتائیے بابے کو کریم شاہ کو سمجھائیے کریم شاہ کو بھولی شاہ کو پلائیے تی بھولی شاہ کے اگو من کے 14 دے کارخانے کہیں نہیں ونڈی کہیں کو چھاں پپلاں دی آپے آتے بندے فقیر اپنی معافت چھوڑ اندھارا بہوں ڈھیرے روشنی یہ چھاں تیرا پچھلا بیلا ہے مجید سیٹھ یہ پپل تیرے ودکے ہیں یہ گئی وہ ماما ہیں جنہ کو کہو کہ بزرگ تیرے انہ دے پچھو لک بیٹھے ہیں متا کہ دائیں مسلمان صرف کلمہ دا اعتبار نہ کریں تاؤں تو چمڑے دے وپائی اچھا میں دل دا بندے فقیر ساوی دی گتری سنبھالی اینک لہا کے آکے اس بڑھاؤں تو کو نوری نہیں کالے ہاتھ بات گزاری ساری جو مجال ہے بندے فقیر دے بنیاں پچھو سیٹھ مجید دا خواب کھلا پیا جا کو ملن کی تے بلا ایک نم مرد درکار پر سیٹھ مجید خوش آ جنہوں کو اپنے خواب دی تعبیر مل گئی ہوئے بندہ فقیر جس وقت چاہے اندھاری گلا سکتے می وزدتا انہی ملار پہ چھوڑا بیٹھے سویرے اٹھا تو سوتن میری سنی تاؤں تا اینک نہیں لینا فوزی فیضو گوٹے کو تا میں دے سامنے ایک دواؤں گھڑے وچو کام بنا کے اڑا دیتا منت زاری کی تھی پیو ماں دے تاؤں کو لالی بناون تا منت تاؤں تا فیضو گڈا لالی وانگو ہر ویلے لوندا رہا کئی گز لمبے اپنے پیراں تے مونڈیاں تے لمبے اپنے کیساں نال کالا جویں کسے وچ بہ لیتا خواب اپنا کھلن پچھو سیٹھ مجید کو ایویں لگیا بیلا جویں تھم گیا ہوئے انہوں نے اندروں آج تے کل وچ کوئی وت نہ رہی ہوئے خواب وانگو جویں ہر روز دا کام مسلسل ہے اندے وچ کتھیں کوئی وت ہی نہیں واندی کھاٹی وانگو جویں ہمیشہ تو پیاندا ہو ان جھلار نال جڑا قطبی تارے وانگو قائم ہے اچھا یار میں ملدا کالے خیر کیتی تے سیٹھ مجید آوی دے تو پھردا اپنے گھر دو روانہ تھیا پت دلی چاہے اس جو نویں شادی تھئیے زال کی تے شادی برفی کی دی تے ڈاکٹر فضل اللہ دے کلینک دی تنگ گلی چٹھیندا وہ بازار وچ آ گیا اجا وہ شادی گلی تو نہیں مڑے پچھو آواز آندی ہے مجیدہ کریں اٹھال کیتی بھی سیٹھ مجید پیچھا مڑ کے ڈٹھا تا بابا کو وسائے دے ہوٹل تو کھل کے چاہ دا اشارہ بٹا کے دنگا سیٹھ مجید بابے کو تھون جواب دیتا تے کو پہلے دفعہ کئی دفعہ آکے تمیز نہ لڑایا کر تھیوں جو رانگڑ ہاں تو تا جی ملکی مدینے چو آیا ودا مدینے تو نہ آیا ودا بطویزت علی شیخ عبدالمجید المعروف سیٹھ مجید مد سوولے وانگو کچھی دی سب ترجی کجی جا ہے پر دریا ڈھال آئی تو سارے تک کروڑ چھپٹا سیٹھ دنیا چاند اتھا کچھی دا مہانرہ سیٹھ ہا جہنی ماڑی کو ڈھاندے ویلے ایک دنیا کھڑی تکے لیے شیخ مجید ہونا قدر تو پہلے دے مسلمان پہ آگے اچھا مجیدہ اے تداس تو تا چلو شیخ کی ہوں اے بھرا تیرا کریمہ شیخہ میں چکی میں شاہ تھی گئے بھاویں جو کریم شاہو کو قرود وائی گال دے کٹ بھی چکا وقت بھی بابا اپنی زبان دی چاستو پاک پہ پرے پٹا تے زال ملی
پر جب بابے دا ہاضمہ نہیں تھیا ان دا دل آدھا پیا جو مجیدہ کچھ دیر حالے ان دی سنداری پھوکی بئی پھوکی مر ونجن دا جہان مجیدہ باویں تو سیٹ دنی چاندہ میں باویں شیخ عبدالمجید احمد انت فنا ہے سیٹ جن چند سیٹ متیجے تو کوئی ویت نہیں ویت صرف بندے دی دماغ ایشو بیلا ہے ہر ویلے خوش رہو بس تے نال ہی مجیدے کو بلا کھڑا اس کہیں اٹھا دی کٹال بھی گنے آ مجیدہ سیٹ مجید بلا کا توقف دلانا کیوں نہیں کی دی کٹال کی دیم پچھال کی دیم کھلڑ کی دیم چم کٹھے کی دیم پر ماں تیری دی گھگری کی تھا انہی کی دی مرے پکوڑے دی شار شار سیٹ مجیدہ کو بجا دے کے دور آدھا تا مرے یوں ہم چڑا نہ کھا باپے بلتا دیتا دوئے اپنے موڑ گھروں دے بندے سیٹ مجید شیخ علی مولے دے گھر ستواں پوچھا اومن تا سارے بال علی مولے دے بختاور ہیں پر سیٹ دنی چاندو نام جو صرف سیٹ مجیدہ سیالے دا چٹکا سارا علی مولا مجیدے دے کھلڑ ہاؤس دے اگو تھلی تے بیٹھ گیا ڈانگا دے لڑکے چمان دے پچھاویں دوروں سائیکل تے کھلڑ آندا دیکھیا تا لاب آویا پرے تھی بدبختہ بو ماری پئی علی موڑا کوڑ موڑ دا ناک اپنا بیک کجیا اوے کریم آئے کون گنسی اتے کریم شاہ 100 دے کھلڑ کو پنجاب وچ کھلوا گندا اے آ کے میاں ایک کھلڑ ترک چکے جے کوئی آکھیا یار اے ہنے تازی کھا لے جے کوئی حجت کریا تا کریم شاہ علی مولے دے اشارہ کر کے آکھیا یار اے بزرگ چٹی ڈا نال کوڑ بیٹھا مرے این ساری چخ اتے بدبو تو دور شیخ مجید چپ چپیتا نہ کھلاں کو تیار کرنے جو تر آ گیا دوسرے ہوئے کھلاں کو پھٹکڑی دے پانی نال دھوون انہاں کو رفو کرن اتے لون تیل لا کے تھان کو ڈانگ تے لکاون بانج منہ اوکا کام پر سیٹ مجید اے نہیں سوچدا تے علی مولے دی انگال کو اپنے چیتے چ رکھے دا جو پتر اوکھ نال سو شیخ علی مولا نے شیخ علی مولا تے اوندا وڈا بھرا عبدو خوجا اپنے پیو بھوکل خوجے نال مت تو بعد تک کوٹ کروڑاں وسیا عبدو خوجا اپنی چٹی ڈاڑی تے 5 وقتی نماز کے باوجود اندر اج بھی کتنے سیٹ دنی چند کو اپنا بزرگ سمجھدا وہ کو کسے دی پوری مہابھارت جی زبانی یاد ہے محلے دے سارے بال کو اندے کولوں پتھاری تے بیٹھ کسے سنتے ہیں انہاں سارے بالاں چوں سیٹ مجیدہ آخر تے جاگدا رہندا تے انت عبدو خوجے دے نال ہی سن پوندا عبدو خوجا ہر قصہ اپنی وسطی تو شروع کردا اجا سمادے راندے سے پہاڑوں تو ڈاکوں دی واراں لاندیاں تے کچے چ لوٹ مار کر کے پچھا بلویندیاں کچے دے کراڑ بہت تنگ ہیں اکثرا شہراں چ اٹھی آیا انہاں واراں تو ڈر کے ڈاڈے میرے سیٹ دنی چند کلمہ دا پڑھ گدا تے گاں اپنی کو کے دوجے دی مر ستا دریا کو جو لگی کاوڑ آندے سال اساں تک کروڑ تو کروڑ دے شیخ صاحب کو چنگا نہیں جان کن گئی ماڑی کن کاروبار گیا کن ویڑے دا وڈا پپل گیا انت عبدو خوجا کسے دے وچ سیٹ مجید دے گدڑیاں کٹ کے رون درج کریا عبدو خوجا مویا تا سیٹ مجید وڈا سارا علی مولا اپنے 6 پتراں ود قیمتی شیخ مجید کو جاندا جائیں چمڑے دے کاروبار وچ اندی کلوٹی دن نال بھر دتی پر اندے وچ سیٹ مجید دے سے صرف ابتدا پویا آیا جہاں دی خوشبو نال وہ اپنے دیگر کھڈا کے بوٹے تو پورا باغ تھی کردا کریم شاہ جڑا ہی کام چوندا باں بیلا تے ہر ویلے ٹینڈری لاون دی سچندا رہندا کسائی شاہ دے کو کھلڑ کٹھے کرن دا بادشاہ بنے انہاں کھلڑا تے چماں دی سی تروپ تے انہاں کو لون لا کے ڈانگا دے لڑکاون سکاون دا کام سیٹ مجید کردا پر مجال ہے جو ایک نہیں وہ شخص آکھیا ہوئے جو ترکان والا ایک کام میں نہیں کرنا کہ عید بقرعید دی چھٹی کرنا بس او سیٹ ہا من اپنے دی موج دا سیٹ باقی بھرا مجیدے دے بھی شہر وچ لون تیل دا اٹے دا کاروبار کرنے ہیں محنتی کم کو آ نہ سمجھانا لے ایک دوجے نال تا انہاں دی سانج کاواں گلکار ایک دوجے تے سر دیندے سارے کاروبار دی آمدن شام کو علی مولے دی جھولی سٹ کے کل نپ کر دیا باون جو شیخ علی مولا الگ انہاں دے ہاں تے منہ ڈلیندا پر وت وی پیو دا احترامات تو نہ ونجانے عاشق انہاں وچوں علی مولا صرف سیٹ مجید دا علی مولا اونی نہیں بولدا جنا سیٹ مجید ان دی دنیا ویران کر واقعہ ہے جو غالباً لالی سندہ میلہ 14ویں دے دی ہیں اے میلہ پورے وسیع وچ مشہور ہے قریشیاں سامٹیاں سیڑاں دے گھوڑے سج سنور کے ملن تے بازاروں پہ لنگ دیاں ایک زمانے تو عید تو ود رونق
ہوندی ہی ملے دی جنن دا بندہ فقیر ہٹ کیا مجیدہ خان پکوڑے نہیں کھاندا جلال تو اتری اپنی جان ساوی پی کے میلا نکھن نکھیا بابے بلا شلا کے کو بھنگ دے پکوڑے دے تو بھنگ دے پکوڑے بھی تو کھوا دے وہ صرف تماشا دیکھن چاہندا جو سیٹھ مجید نال کیا تھی سیٹھ مجید راہ آکھیا راج آکھیا تو سج لو میں گھر دسی آواں جو میلے تے پہ سیٹھ مجید بھاویں جو میلے دا شوقین نہ پر درگاہ دی زیارت جمعہ دی جمعہ روبرو ویندا رستے چوں دیسی گھیو دے جلیبیاں کھا کے اتو لاچا والا ساوا شربت وراج کے پی گیا سیٹھ مجید کو آج دنیا اکھی تے چوی چوی پہ لگ دیے روز دی دین تو ود روشن سیٹھ مجید کو راہ ویندے ایویں یاد آیا جن بندے فقیر پہلی دفعہ او ساوی دتی آئی اون دا سر ہک مان دا تھی گیا دھڑ متو سر نال گھر دی بجائے او وقت علی بوہے دے بیٹھا علی مولا اتو نہ پنایا اج پتہ نہیں کتنے سال پچھو او کو اپنا سر ولا ہک مان دا پیا لگدا رستے چ ہر درخت کو اپنا خواب دا پپل جا پیا بابے انہاں کو گامن والے تھیٹر دے اتو وڈے چڑول تو تو نہیں تھا زوری نال سیٹھ مجید کو چڑول دے اکھے پنچ کچھ نہیں تھی نہ شیخڑا یار میں نہیں میں جھوٹتا اگے بھی تو کو آکھے میں کو بھون چڑ مجید لان کو جنگ لڑکائی ہیٹ جنگ لڑکائی تے بابے چڑول والے کو اکھ ماری تے چڑول دا اکھا آواز بلند تھی ڈر تو سیٹھ مجید جنگ بلا چڑول وچ پا گئی تے دوہاں ہتھاں نال اکھے دی ڈنڈیاں کو زور نال ڈپ بیٹھا اخیری اڈیل دی اکھیں روزے دے چٹی گنبد دی پئی خواب والی سرنگ دے اندروں اتے پپل دے نال نال ہر شے جویں برکن پئی کالا تو اندے سامنے جویں اپنے جھوٹے تے سنگ نہ پی بیٹھا ڈاڑھی اندی ہوا وچ پتنگ وانگوں پئی اٹھدی ہے سیٹھ مجید اپنے وجود کو سنبھالن دی بہت کوشش کی پر کتھاں شیواں بنا کے نہ کہیں بیت دیاں ایک دوجے وچ غائب تھی شروع تھی چکا انہاں جویں ہاں لاندا ویندے متھے تے پنگھر رنگ ہوندا پیلا جویں مردے ویلے ہوندے بس جن ہونے نکتی کیوں نہیں تھی سیٹھ مجید زور دا سڈ مارن دی کوشش کی پر ایک کوشش بھی اندی دنیا دی سکار وچ کتھیں گم تھی گئی ہاں جویں انہاں مٹھی چ آ گیا او کو لگیا جویں انہاں سر دھڑ تو ان تھی کہ ڈونگے کہیں پتال وچ ویندے روزے دا چٹا کو بس دورو جویں قطبی تارے وانگوں ٹمکیا تے چھیکڑی چکر تے سیٹھ مجید الٹی کر الٹی دے نال ہی پکوڑے جلیبیاں ساوا شربت تے جویں ایک سمندر چڈول والے دے سری چان پیا اوئے بھر دتا ہی سورا چڈول والے عقل پٹوائی بابے دیا واچھائیں جو پالا وانگوں کھل نہیں پی پاندے پر جو تھیا او بابے دی عقل تو بھی اگوں چڈول تو لتھے تے سیٹھ مجید دا چیتا کھٹ چکا تے اون کالے دے بابے کو سنان کالے اتے بابے کو سنان تو انکار بھی کرتا بابے تا اپنے گھر دو مٹھی بھوکیاں پر کالا او کو کیویں گھر پہنچاون وچ کامیاب تھی اون علا تو 3 سال تے 9 ڈی سیٹھ مجید اپنے آنڈ گوان تو اجنبی 3 سال تے 9 ڈی سیٹھ مجید اپنے آنڈ گوان تو اجنبی گیا علی مولا سویل دلہ شام تے بابے تے کالے کو مندے گڈی رکھے کریم شاہ بابے دی کٹاس بھی چاڑی پر سیٹھ مجید دی یاداشت نہ ہوئی کیا پیر کیا تویز لاہور ملتان تائیں بجلی دے جھٹکے ون لگے پر سیٹھ مجید اپنے خواب تو علاوہ ہر شے دی سود بود وسار بیٹھا بھرا ہوندا کریم شاہ ہر ویلے ہن دے نال رہندا تو کو ہمیشہ آکی رکھیا اوے مرے ٹھیک تھی ون اجا تاسا ٹینری بھی لاؤں ہر پاسو تھک ہار کے اخیر بندے فقیر دے آشرم سیٹھ مجید کو چلیا کئی ہفتے بندے فقیر بھی کو اپنے میٹھا پوڑا کھوایا پر سیٹھ مجید ٹھیک نہ تھیا اور ساوی نہیں پیندا بس ہر کوئی بھول گیا جویں کچھ تھیا ہی نہ ان دوران سیٹھ مجید تے دو پال بھی تھے پر سیٹھ مجید کو پتہ نہ لگیا بل کرنا خدا دا اے تھیا جو ایک دفعہ وڈے حکیم صاحب دے سامان چ پرانی شراب دا ایک پٹھل بندہ فقیر دے ہاتھ لگیا حکمت کلمی نسخے تو علاوہ حکمت دے سارے قیمتی نسخے سی بھی کھا چکی ہے آشرم دے ممبران دی بھی شراب نہ پیتی نہ متزہریلی نہ ہو ویسا ایک دی لالے اصغر بندے فقیر دی غیر موجودگی مونگر بھر کے شراب دا سیٹھ مجید کو گڑکا دیتا باقی بٹل شراب دا چاہ کے پیدا کیا سیٹھ مجید گھر والا تا آندھی سیتی سم گیا اے اوہ ویلا جائے ویلے جلال تے ساوی ملے دیا سیٹھ مجید خواب پیا دے دے اتری جلال تے وڈے ایک چڈے وچ ساوی مولے نال ساوی بیٹھے ملے دے جو بڑ علی مولا اتھے آن نکل دے تو چڈے کو بھن کر دے جن دے وچ ساوی چڈا بنی جان دی دیر ہے جو مجیدہ بھی پھل کے اٹھی بیٹھے تے کھٹ تے بیٹھا دے دیر تھی گئی ہے میں تا بابے تے کالے نال میلا دیکھن مننا اوے میری بھال بیٹھی بھلے نے اس
حیران ہو اپنے سارے گھر کو دیکھ کے تھیا کھڑا جڑی اون دے گھر دے کھٹ تے چوکی کٹا تھیا کھڑا تے پماندو اپنے دو بالاں کو دیکھ کے پوچھو جی یہ بال کہدے ہیں یہ سن کے زال ان دی شرم تو زمین وچ لتی گئی کریم شاہ وچ ولانا یاداشت تو جناب دی گئی ہے جناب دی بیگم صاحب دی تے نہیں یہ دوہے بال بھی آپ جناب دے سوائے سیٹھ مجید دے سارا گھر نہال تھیا کھڑا جو شکر ہے سیٹھ مجید دی یاداشت وال لئی ہے حیرانی اتو شروع تھی نہیں ہے جنہاں سیٹھ مجید ڈیڈی تو ونجن لگیا تو پیو نے پوچھا کنتے میں ذرا بابے تے کالے نال میلے تو تھیا ہاں اے پترو کتے دا انہاں بدبختاں دی پاروں 3 سال تے 9 نہیں بھونڈن وانگوں تائیں میں کو اپنی تھونی تے کھدائے سراہ کریم ہے جڑا تے کو شہر شہر لڑی رہ گئے پر اپنے پیو تو ود ہکا بکا سیٹھ خود مجیدہ خود تھیا کھڑا جو انہیں گھنٹہ پہلے تو چلا تو پیا اپنے پیو کو کر کیا کس اب آج خیر تا ہے کملا کملا گالی کھڑی